السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔
سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بأیدی سفرا کرام بررا وقال النبی صلی اللہ علیہ وسلم یبعث اللہ المعاویۃ یوم القیامہ وعلیہ رداء من نور الایمان فی صحف مکرمہ عزت والے صحیفیاں دے اندر ہے مرفوعۃ مطہرہ جو بلند ہے اور پاک ہے بے ایدی سفرا لکھن والے ہاتھ چمک دے رہن کرام بررا عزت والے ہیں اور برکت والے اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زمان اور صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء احمد مجتبی پیغمبر رب ارض و سما جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات طیبہ طاہرات ہون برادران اسلام میں جو اس وقت قرآن پاک دیاں چند آیات
تساں احباب دے سامنے با ترجمہ تلاوت کیتیاں نے۔ اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 3واں سپارہ، سورت دا نام سورت عبسہ، اور سپارے دا رکوع 5واں۔ حضرات، تاریخ اندر ایسیاں ہستیاں اور شخصیات گزریاں نے کہ جنہاں دے کارنامے دین اسلام دی آبیاری واسطے محنت، کاوش اور کوشش، جنہاں نے اپنی زندگی دے شب و روز اللہ اور اس دے پیارے رسول واسطے وقف فرمائے نے، ایسے عظیم حکمران اور عظیم سیاستدان تاریخ نے انہاں نال بہت ظلم کیتا ہے۔ حیرانگی دی بات یہ ہے کہ حضرت عبدالعزیز عمر بن عبدالعزیز دے قصے کہانیاں کتاباں اندر علماء دی بے زبان اتے بے شمار نے۔ کوئی ظہیر الدین بابر دے قصے بیان کردا ہے تے انہاں دا بڑا تاریخ وچ کردار بیان کردا ہے، کوئی مغلاں دے متعلق اپنی تاریخ اندر بڑے انہاں دے کارنامے لکھدا ہے۔ ستم ظریفی یہ ہے کہ جیڑی شخصیت نہ پاکستان دی ہے نہ او دا اس سیاست نہ تعلق ہے، بلکہ پوری دنیا دے اندر ایسا عظیم حکمران اور عظیم سیاستدان تاریخ دی نگاہ وچ بھی کوئی نہیں گزریا، لیکن انہاں تے تان لان نعوذ باللہ تبرہ بازی۔ میرے بھائی، اج میں ایسی ایک شخصیت دا ذکر خیر کرن دا ارادہ رکھنا کہ جس دے نال رسول پاک علیہ السلام دی عقیدت و محبت، سیدنا صدیق و عمر عثمان و علی دا پیار، حسنین کریمین جنہاں دا احترام کردے رہے، اس ہستی اور شخصیت دا نام سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ایسی عظیم ہستی اور شخصیت نے کائنات دے رب دی قسم جنہاں دے متعلق اللہ دے قرآن وچ انہاں دی ایمان دی، پاکیزگی دی، طہارت دی اللہ نے گواہی بیان فرمائی ہے، اور رسول پاک علیہ السلام نے مختلف موقعوں ہوتے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے متعلق کئی ایک ایسیاں دعاواں اور پشین گوئیاں دیتیاں نے جیڑیاں من عن این وقت گزرن نال او پوریاں معاشرے نے وکھیاں نے، پوریاں ہوئیاں نے۔ تو حضرات، سب تو بڑی بات یہ ہے جدوں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ہوئے نا، یہ عام شخص نہیں بلکہ مکے دے سردار ابو سفیان دے صاحبزادے انہاں دے بیٹے نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ،
اور کھاندے پیندے گھر نال انہاں دا تعلق ہے اور بڑی عظیم شخصیت تے ہستی ہے اور انہاں دا واسطہ تے تعلق میرے مصطفیٰ نال بھی بڑا گہرا ہے، کیونکہ رسول پاک علیہ السلام دی جڑی بیوی ہے نا حضرت ماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا، اس چودھری سفیان ابو سفیان دی بیٹی ہے اور حضرت امیر معاویہ دی بہن ہمشیرہ ہے۔ یعنی انج سمجھو کہ رسول پاک علیہ السلام دے اے صحابی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اے پوری امت دے مومنین دے ماموں جانوی لگ دے نے۔ حضرات ذرا غور کر دے جانا، پھر ایک رشتہ میرے مصطفیٰ نال انہاں دا اے وے کہ جیڑی حضرت ام میمونہ رضی اللہ تعالی عنہا نے نا یہ 9 بہناں سن، 9 بہناں وچوں ایک تے حضرت رسول پاک علیہ السلام نال انہاں دا نکاح ہویا ہے، تے ایک بہن دا نکاح جیڑا ہے او حضرت ابو بکر صدیق نال ہویا جیڑیاں اسماء بنت امیس نے، ایک دا نکاح حضرت عباس میرے نبی دے چاچے نال ہویا ہے، اسی طرح ایک حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر نے۔ یعنی گویا کہ یہ بڑے بڑے صحابہ دے گھر میرے پاک نبی علیہ السلام دیاں یہ صحابیات نے، اور ام میمونہ دی سب تو چھوٹی بہن جڑی ہے نا وہ حضرت امیر معاویہ دے گھر وچ ہے۔ یعنی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے ہم زلف بھی لگ دے نے، ابو بکر دے ہم زلف، حضرت امیر حمزہ دے ہم زلف، حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے ہم زلف۔ حضرات یعنی کئی ایک طریقے نال حضرت امیر معاویہ دا نبی پاک دے کرانے نال ایک خاص تعلق تے رشتہ ہے، پھر صحابہ کرام دے نال رشتہ ہے۔ حضرات جیڑے اتنے قریبی رشتے ہون اللہ ذوالجلال دی قسم انہاں دی عظمت دی یہی دلیل ہے۔ اور پھر ویکھنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے اے صحابی امیر معاویہ جدو مسلمان ہو گئے نا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے انہاں دی ذہانت، فطانت، عقل مندی، دانشوری، دور اندیشی اللہ دے پاک نبی نے ویکھی تے میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت امیر معاویہ نو اپنا کاتب وحی مقرر کر لیا کہ جیڑی آسمان تو وحی نازل ہوندی ہے، نہ تے ادوں کوئی کمپیوٹر دا دور ہے، نہ کوئی جناب تحریر لکھن والے کاتب نے، میرے پاک نبی نے اپنی مرضی نال نہیں اللہ دے حکم نال انہاں نو کاتب وحی لکھ دے بنا دیتا کہ جیڑی وحی آسمان تو اترے او تساں صحیفیاں تے لکھ دینی ہے، کاغذات تے چمڑے تے لکھ دینی ہے۔ اور ایک بات اور یاد رکھنا، میرے پاک پیغمبر علیہ السلام دی وحی لکھن والیاں دی تعداد 13، کاتب وحی 13 دی تعداد وچ نے، تے 6ویں نمبر تے نام حضرت امیر معاویہ ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک اعتراض کرنے والا کردہ ہے، آندہ جی حضرت امیر معاویہ نے کوئی قرآن تے نہیں نہ لکھیا، حدیث تے نہیں نہ لکھی، اے نبی پاک دے جڑے خط سن جڑے غیر مسلمانہ وال اللہ دے رسول لکھواندے سن انہاں او لکھے نے۔ میں کہا کملیا اللہ دے قرآن دا فیصل ہے، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی علمہ شدید القویٰ
ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى۔ اللہ ذوالجلال آپ فرما رہے ہیں، میرے اللہ دا اعلان ہے، ارشاد خداوندی ہے۔ اللہ فرماندے نے ما ینطق عن الہوی، میرے نبی اپنی مرضی نال دین دے کام وچ کدی بھی لب کشائی نہیں کر دے۔ میرے پیغمبر اپنی مرضی نال کوئی لفظ نہیں بول دے۔ کدوں بول دے نے؟ فرمایا ان ہوا الا وحی فرمایا جدوں اللہ دے طرفوں جبریل وحی لے کے آ جاندے نے، اللہ دا پیغام میرے نبی نو سنا دیندے نے، او اللہ ذوالجلال دی قسم وحی دی حیثیت رکھ دیئے۔ اور غور کرے آجے جڑے آسمان تو وحی آ رہی ہے، میرے پیغمبر او دے مطابق ہی زندگی دے لمحات گزار رہنے، شب و روز گزار رہنے۔ آقا دی جوانی تے میرے پیغمبر دا دور نبوت اللہ دے آرڈر تے حکم نال گزر دے پیا۔ آسمان تو پیغام آندا ہے تے میرے نبی اوہی کام کر دینے۔ اور غیر مسلمان بادشاہاں وال آمینہ دے لال علیہ السلام نے 135 خط لکھوائے نے۔ کنے؟ 135۔ تے کلے حضرت امیر معاویہ نے 133 خط اپنے ہاتھ نہ لکھے نے۔ کل 135 تے 133 کلے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے خط لکھے نے۔ اللہ دی قسم ایک خط لکھ دینے، اے وہی لکھ دینے نبی دے آرڈر دے مطابق، اللہ دے حکم دے مطابق۔ تائیں تے آسمان والا کہندا ہے فی صحف مکرمہ، فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بے ایدی سفرہ کرام بارارا۔ اللہ کہندے نے جڑے لکھے گئے او حروف نے، جڑے کاتب وحیاں نے آسمان تو اترن والی وحی لکھی ہے فی صحف مکرمہ۔ اللہ کہندے نے او بڑے عزت والے صحیفے نے، او بڑے عزت والے الفاظ نے، او بڑے عزت والی وحی ہے فی صحف مکرمہ۔ فرمایا بڑے عزت والے او الفاظ نے بھی ایدی سفرا، جنہ ہتھاں نے لکھے نے قیامت تک چمک دے رہن گے، قیامت تک انہاں دا درجہ اونچا ہی رہے گا۔ انہاں ہتھاں نو اللہ ذوالجلال نے عزت عطا فرمائی ہے جنہ میرے پیغمبر تے اترن والی وحی لکھی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے فرمایا فی صحف مکرمہ بے ایدی سفرا کرام برارا۔ اللہ فرماندے نے بڑے برکت والے او کلمات نے، بڑے برکت والے او لفظ نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے آمینہ تے لال تے آقا نے صرف خاتے نہیں لکھوائے بلکہ آسمان تو قرآن اتر دے، ایک کاتب وحی اللہ دا قرآن بھی لکھ دینے۔ آسمان تو میرے پیغمبر تے کوئی ایسا الہامی وقت آندا ہے آقا حدیث دے کلمات بھی لکھواندے نے۔ اندازہ کرے آجے وہ جنہ بندیاں تے اعتبار ہی نہ ہوئے، جنہ تے یقین ہی نہ ہوئے، جنہ نو بندہ سمجھدا ہی کچھ نہ ہوئے، اس بندے نو بندہ کدی بھی اپنا کاتب نہیں بناندا، اپنا سیکٹری نہیں بناندا، اپنا نائب نہیں بناندا۔ وہ یا دنیا داری ویکھ لو، تسی اپنی آڑتلاں تے منشی رکھے نے، اپنی دکاناں تے منشی رکھے نے، انہاں تے تہانوں اگر اعتماد نہ ہوئے تے کدی رکھو۔ اور جنوں چند ٹکے تنخواہ دیندے انہاں تے تہاڈا ایمان تے یقین کھلوندا ہے،
تے جنہاں نو اللہ کہندے نے فی صحف مکرمہ بے ایدی سفرا کرام بررا، اللہ کہندے نو عزت والے نے، وہ چمکدار ہاتھ نے، لفظ بڑے برکت والے نے، جنہاں نو اللہ کہے تو انہاں تے تبرہ کریں، انہاں نال بدتمیزی کریں، انہاں دے بارے گندا ذہن رکھیں، ذرا معیار ویکھ لے، تیری پسند ہووے تے منشی تیڑا چنگا، تے جے میرے اللہ دا انتخاب ہووے، پیغمبر دا منشی ہووے، تے اللہ اپنے پاک نبی نو غلط مشیر دے سکدے نے؟ یارو ذرا غور کرے آجے، حضرت امیر معاویہ نو اللہ پاک نے شان کی عطا فرمایا ہے، اللہ پاک نے کیسا منصب عطا فرمایا ہے۔ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام گھروں باہر سن، تے میرے پاک نبی اپنے گھر تشریف لے آئے، حضرت ام حبیبہ دے گھر آقا تشریف لے آئے، تے میرے پاک نبی نے ویکھیا حضرت ماں جے ام حبیبہ میری تیری اماں جان، ویکھیا ایک نوجوان بندہ، قد آور بندہ، خوبصورت بندہ، بڑا بہادر بندہ، جرت مند بندہ، بڑا لیڈر تے کمانڈر بندہ، انج ماں جی ام حبیبہ دے سامنے سر جھکا کے بیٹھا ہے، تے ماں جی او دے سر وچ تیل دی مالش کر رہیاں نے۔ اللہ دے رسول اچانک گھر تشریف لے آئے، منظر ویکھیا، حیران ہو گئے۔ میرے آقا فرماندے نے ام حبیبہ کون ہے؟ کہن لگیاں سونیاں میرا ویر امیر معاویہ سب کو رضی اللہ تعالی۔ اللہ دے رسول ویکھیا تے ویندے رہے۔ میرے آقا فرماندے نے ام حبیبہ بڑی خدمت ہو رہی ہے، بھائی دی مالشاں ہو رہی نے، عرض کر دیاں نے آقا میرا بڑا بہادر ویر ہے، اے بڑا جنگجو ہے، اے بڑا جرت والا ہے تے طاقت والا ہے، اے دے نال مینوں بڑا پیار ہے، مینوں بڑا اچھی بولو، مینوں بڑا پیارے۔ میرے آقا فرماندے نے احبان اللہ و رسولہ، اے میری پیاری ام حبیبہ اے دے نال تو ہی پیار نہیں کر دے، آسمان والا رب بھی پیار کر دے، تے زمین تے او دا پاک نبی بھی اے دے نال پیار کر دے نے۔ جدے نال اللہ پیار کرے، جدے نال نبی پاک پیار کرن، جدے نال مومنہ دی ماں پیار کرے، ایمان نہ دسیا جے او دے نال مومنہ دا بھی پیار ہونا چاہیے دے۔ ساڑھے ماموں جان نے اور مامیاں دی قدر کرنا اہل دانش دا حق بند ہے۔ پھر مومنہ دے جنہ دے بارے قرآن آندہ ہے فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بے ایدی سفرا کرام بررا۔ انہاں میرے پاک نبی انہاں نال پیار کر دینے، انہی اللہ دے رسول نو انہاں نال محبت۔ حضرات دیکھنا میرے پاک پیغمبر علیہ السلام دے اس صحابی دا مرتبہ مقام ذرا پہچانے آجے۔ اللہ پاک نے کتنا اچھا انہاں نو شان عطا فرمایا ہے، اللہ پاک نے کتنا انہاں نو بہتر بنایا ہے۔ اللہ والیا ذرا غور فرمایا جے، میرے پاک پیغمبر علیہ السلام نے انہاں دے نال کتنی محبت فرمائی ہے۔ محبت کیوں نہ کرن جے ویکھے آجے حضرت ابو بکر صدیق نے جنگ بدر دا موقع ہے تے میرے پیارے ابو بکر انج جنگ پہ لڑ دینے، جنگ لڑدیاں ایک پاسے سامنے کافراں وال بیٹا ہے، ادھر ابو بکر نے بیٹا بار بار ویندا ہے اپنے باپ نو ولا جاندا ہے، انہاں تے وار نہیں کردا۔ جنگ ختم ہوئی، حضرت ابو بکر دا بیٹا آندا ہے اے میرے ابا جان، جنگ دے میدان وچ کئی دفعہ تسی میرے وار تھلے آئے سو تے اے میرے ابا جان ذرا دھیان نہ سن لو، میں باپ سمجھ کے معاف کر دیندا سا، حملہ نہیں سا کردا۔ ابو بکر فرماندے نے اوے کملیا گل سن لے، تو تے مینوں باپ سمجھ کے معاف کردا رہے ہیں، اوے پترا ایک دفعہ بھی تو میری تلوار تھلے آ جاندا تینوں میں محمد دا دشمن سمجھ کے قتل کر چھڑدا۔ ادھر مقابلہ بازی یہ غور کرے آجے،
تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدو کلمہ بھی نہیں پڑھیا کسے ایک جنگ وچ بھی میرے نبی دے سامنے نہیں آئے، مقابلے وچ نہیں آئے۔ اے اللہ پاک نے حضرت امیر معاویہ نو اللہ پاک نے اے شان تے شرف بخشے ہے۔ اللہ والے غور فرمایا جے، غور فرمایا جے، اللہ دی قسم ہے میرے پاک نبی نے 27 جنگاں کافراں نہ لڑیاں نے، انہاں 27 وچوں ایک وچ بھی حضرت امیر معاویہ میرے نبی دے مقابلے چ نہیں آئے۔ اینا احترام ہے اپنے بہنوئی دا تے اللہ دے رسول دا۔ یارو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے ایسا عظیم بندہ بنایا کہ 550 حدیث، کنی 550 حدیث میرے نبی کولوں یاد کر کے حضرت امیر معاویہ نے امت تک پہنچائیے، میرے پیغمبر دے فرمان اگے پہنچائے نے، رب دا دین اگے پہنچایا ہے۔ اللہ ایویں تے نے کہندے فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بے ایدی سفرہ کرام بررہ۔ اللہ ذمہ چک رہے نے، فرمایا جنہ ہتھاں نال اے لفظ لکھے گئے نے، لفظ بڑے اچے نے، بڑے عزت والے نے، اے صحیفے بڑے برکت والے نے، تے جنہ ہتھاں نے لکھے نے وہ ہاتھ قیامت تک چمک دے ہی رہنے نے۔ کوئی مندہ کہے برا کہے، سیانے بندے آندے نے سورج وال تھکیاں تھک منہ تے آوے۔ کتھے تھک ہوندا ہے؟ بندہ سورج وال کر کے تھکے کہ یہ دی روشنی مدم ہو جائے، ساری دنیا مل کے سورج وال تھکے روشنی چ فرق پی سکدا؟ اچھی بولو۔ ساری دنیا دے کالے گندے بے غیرت دے بے حیا، ساری دنیا دے دیوت تے رافضی کٹھے ہو کے میرے ایک نبی دے صحابی تے اعتراض کرن تے صحابی دی شان وچ ذرا جنہ میں فرق آ سکدا۔ فی صحف اللہ نے تسی نیویاں کرو، میں رب نے انہاں نوں اونچا کر چھڑیا ہے۔ قرآن دا دوجا مقام اللہ فرماندے نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ۔ اللہ آندے نے انہاں دے درجے میں رب نے آپ ہی اچھے کر چھڑے نے، تسی نیویں کر ہی نہیں سکتے۔ تسی زور لگاؤ، جو کرنا ہے کرو، آپ ذلت دی موت مر جو گے، سینے کٹ دے مر جو گے، صحابہ تے پھونک دے بکواس کر دے مر جاؤ گے، پر انہاں دی عزت فرق آ سکدا نہیں آ سکدا۔ فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بے ایدی سفرہ کرام بررہ۔ اللہ والے غور کریا جے، ایک دن حضرت امیر معاویہ نے میرے سونے نبی نو وضو کروا رہے ہیں۔ کڈا خوش نصیب وہ شخص ہے، اور کسی نیک بندے نو بندہ وضو کرائے، پانی دے، مسواک دے، بندے دا دل مطمئن ہوندا میں سے نیک دی خدمت کیتی ہے۔ تے میرے نبی نالوں دنیا میں ود کوئی نیک آیا ہے؟ اللہ پاک نے انہاں نالوں ود کے کوئی نیک پیدا ہی نہیں فرمایا، انہاں تے اللہ نے نیکی دا بوہا ہی بند کر دیتا، ادوں اگے کوئی نہیں۔ سارے دنیا تو شان بلند امیر معاویہ میرے نبی نو وضو کروانے تے عمر کنی ہے 17 سال، اجے لڑک پن جوانی دی عمر۔ میرے پیغمبر حضرت امیر معاویہ نو ویندے نے پے، کدی آقا دے ہتھاں پاکاں تے پانی پاندے نے، اللہ دے رسول ہاتھ ملدے نے، نالے امیر معاویہ وال ویندے نے کہ ہے جوان ہے، جوان تے شراباں پی کے ویلا گزار دے نے، کلباں وچ وقت گزار دے نے، بازاراں وچ وقت پہ ضائع کر دے نے، لوگاں دیاں بہو بیٹیاں نو تنگ کرن میں وقت ضائع کر دے نے، ہے تے اے وی نوجوان ہے، اے میرے پاک نبی نو وضو کروا رہے نے، کو سبحان اللہ۔ اللہ دے رسول وضو کر دے نے، بار بار دے ول ویندے نے تے میرے پاک نبی جدوں وضو تو فارغ ہو جاندے نے تے آمینہ دے لال ایک پشین گوئی سناندے نے اس نوجوان،
نبوت والی زبان تے حضرت میر معاویہ دی شان میرے پاک نبی فرماندے نے یا معاویہ تو ان ولیت امرن فتق اللہ فرمایا معاویہ ایک وقت آئے گا اے تیری عاجزی تیرا خدمت کرنا تیرا پیار کرنا ایمان والیاں نال محبت کرنا تیرا ایماندار ہونا میں محمد تینوں بشارت دینا ایک وقت آئے گا اللہ تینوں وقت دا حکمران بنا دے گا کون کہہ رہا ہے اللہ دے رسول ساری دنیا نہ مننے میرے مرشد نے کہا ہے یا معاویہ تو ان امرن ولیت فتق اللہ اے معاویہ اللہ تینوں حکمران بنائے گا حکمرانی عطا فرمائے گا تے اگلی گل فرمائی فتق اللہ اے میرے معاویہ جدوں اللہ تینوں حکمران بنا دے وے پھر اللہ دا ڈر اپنے دل وچ زیادہ پیدا کر لیں اللہ کو ڈرن والا زیادہ بن جائیں تے کئیاں دا اعتراض ویکھو جی اللہ دے رسول نے جے اینو حکمران بنن دی بشارت دیتی ہے تو نال آکھیا اللہ کو ڈری اہل بیت ظلم نہ کری حالاں اے کسے حدیث دے لفظ ہی نہیں میرے جویں ویکھو کوئی بھی اچھا بندہ جدوں آخری وقت وے ہوندا دنیا تو جا رہا ہے پتر بھاویں نمازی ہوے نیک ہوے چنگا ہوے تے کی آندا ہے باپ آندا پترا اللہ دے احکامات دی پابندی کریں تے رب کولوں ڈر کے زندگی گزاری حالاں ڈر دا تے پہلے ہی بڑا ہے لیکن ایک باپ دا حق ہے اپنے بیٹے نو آگاہ کرنا اللہ کولوں ڈرانا اس واسطے میرے آقا فرماندے نے یا معاویہ تو ان ولیت امرن فتق اللہ اے میرے معاویہ جدو تینوں اللہ حکمرانی عطا کر دے گا پھر سونیا اللہ کولوں ڈر کے وقت گزارنا کہ مطلب جدو بندے دا منصب اچھا ہو جاندہ ہے پھر بندہ تھوڑا جا بے خوف ہو جاتا ہے کہ اللہ دے رسول لیول وچ رکھ رہے ہیں فرمایا اللہ کو ڈری ادوں جویں ہن رب کو ڈرنا ہے محمد پاک دی خدمت پیا کرنا ہے فرمایا ادوں بھی اللہ کو ڈری تے خادم ہی بن کے رہیں خدمت کریں لوگاں دی اللہ والے 17 سال دی عمر تے ایک وقت ایسا بھی آیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کول مسجد نبوی وچ بیٹھے نے اللہ توانوں دی زیارت نصیب فرمائے اچھی آمین کہہ دے مسجد نبوی وچ صرف اللہ دے رسول تے حضرت امیر معاویہ دی 23 سال عمر ہے ادو تے میرے نبی کول بیٹھے نے گلاں باتاں ہو رہیاں نے تبادلہ خیال ہو رہا ہے امیر معاویہ اللہ دے رسول کولوں دین پہ سکھدے نے اللہ دے رسول احکامات سنا رہے نے احکامات خدا بندی تو آگاہ کر دینے پہ ایک گلاں کر دیاں آمینہ دے لال علیہ السلام دی نگاہ نبوت اٹھی تے ایک بندہ مسجد نبوی دے گیٹ تے نا اپنا گھوڑا بنن دیا ہے سواری بندا پیا بن کے سواری تے آکڑ دا سیدھا مسجد نبوی دے سین وچ آیا آ کے تے میرے پیغمبر تے حضرت میر معاویہ دے کول کھلو گیا میر معاویہ فرما دے رہے کون ہے تو کتھوں آیا ہے تیرا انداز کی ہے کیویں ویکھن دے ہیں بے گل بات کر کیویں آیا کون ہے تے حضرت میر معاویہ نو اے بندہ جواب دیندا ہے آندا مینوں اے دسو تہاڈے پیغمبر محمد کتھے نے صلی اللہ علیہ وسلم امیر معاویہ اشارہ کر دینے آن احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آن میرے مرشد آن میرے رہبر آن میرے مربی پیشوا پیر ویکھ کے نا میرے پاک نبی وال تے اے جڑا آن والا ہے نبی پاک وال ویکھی آندا ہے کی کردا ہے ویندا کی ہے آندا ایڈا سونا چہرہ کدی پہلا نہیں ویکھیا
इंज लगता है जिवें आसमान 14वीं रात का चंद उतर आया है। इंज लगता है जिवें दुनिया में है ही गाना है। बड़े बादशाह, बड़े रहबर, बड़े पीर, बड़े पेशवा मैं वेखे ने, पर अल्लाह दी कसम एडा सोहना मैं वेख्या। आसमान तो आवाज़ आती है, तू वेखना कि तू असा एडा बनाया ही कोई नहीं, एडा सोहना असा कायनात दे बनाया ही नहीं। ना क़यामत तक हो जिहा आना है। अल्लाह पाक ने इन्ना हुसन अता फरमाया है। अल्लाह दी कसम रब दे हबीब दी मिसाल कोई ना, रब दे हबीब दी मिसाल कोई ना। आमिना दे लाल जिहा लाल कोई ना। आका जदों बोले कन्ना विच रस घोलदा, जिदी शान विच रब दा कुरान बोलदा, ओहो जिहा साहिबे कमाल कोई ना। आमिना ते लाल जिहा लाल कोई ना। हजरत मीर मुआविया इहदे वल वेंदे ने, वेख वेख के ना मेरे पाक नबी नूं अखां बंद कर लैंदा। थोड़ी देर बाद अखां खोलदा है, फिर मेरे नबी दा चेहरा तकदा है, फिर अखां बंद करदा है, फिर मेरे पाक नबी दा चेहरा तकदा है, फिर अखां बंद करदा है, फिर चेहरा तकदा है। हजरत मीरे मुआविया नूं वेख के बड़ा गुस्सा आंडिया। नौजवान ने जोशीला खून है। हजरत मीर मुआविया फरमाते ने, तेरा कैसा अजीब अंदाज है, ना कोई गल करना है ना कोई बात करना है, तो वेखी आना है, अखां बंद करना है, फिर खोलना है, फिर वेखना है, फिर अखां बंद कर। ये तेरा की तरीका कार है? तू मेरे नबी दी तोहीन करना पिया? आंदा नहीं। हजरत मीर मुआविया फरमाते ने, फिर ये दस इंज क्यों पिया करना है? अखां खोलना है, बंद करना है, इंज क्यों करना है? ते आने वाले दा जवाब सुनिया जे कौन है ये बंदा? गस्सान दी रियासत है ईसाइयां दी, उथों दा बादशाह है, ते ये ओदा बेटा है, बादशाह दा साहबजादा है। ते मेरे प्यारे मीर मुआविया फिर इंज क्यों करना है? आंदा जे इस वास्ते करना। हजरत मीरे मुआविया फरमाते ने, पढ़े हैं तू तो कोई जाहिल जा लगना है। आंदा नहीं नहीं मैं जाहिल नहीं। फरमाते ने की पढ़े हैं? आंदा इन्नी करातु तौरात वल इंजील व ज़बूर व कसीरम मिनल कुतुबिल अंबिया। आंदा मैं तौरात दा भी हाफज हाँ, इंजील दा भी हाफज हाँ, ज़बूर नूं भी मैं चंगी तरह जानना, दीगर नबियां दे सहीफियां दा भी मैनू पता है, मैं अनपढ़ नहीं पढ़िया वा। फरमाते ने अंदाज ते तेरा जाहिलों वाला लगता है, अखां मीटना है, खोलना है, वेखना है, फिर बंद। ते अगों इहदा जवाब सुनो। आंदा गल वे, मैं जदों अखां खोल के वेखना मैं इहदा चेहरा पढ़ना, ते जदों अखां बंद करना इस चेहरे नूं तौरात इंजील दे लफ्ज़ां नाल फिट करना, मिलाना कि ओ ही चेहरा है, ओ ही नबी है, ये ओ ही पैगंबर है, जिदियां सिफतां तौरात विच ने, जिदियां सिफतां इंजील विच ने, जिदियां सिफतां ज़बूर विच ने, दीगर नबियां ने पशीन गोइयां दित्तियां, ये ओ ही चेहरा है। आंदा चे मैं अखां बंद करके इस चेहरे नूं अपनियां किताबां नाल मिलाना, जो पढ़िया ये ओ ही है। हजरत मीरे मुआविया हैरान रह जाते ने, सारियां गल्लां करदा आखिरकार आका फरमाते ने, बह तेरी को खिदमत करिए, पानी पिलाइए, ये नहीं वेखे आने वाला ईसाई है, आने वाला यहूदी है। अल्लाह की कसम मेरे नबी जैसा मेहमान नवाज दुनिया चाहे कोई नहीं। फरमाया इंसान ते है ना, मेरे पाक नबी ने दी तकरीम की थी है, बैठा लिया कोल। मेरे आका फरमाते ने, फिर तू की वेख्या? आंदा जी जो अपनिया किताबां विच पढ़िया ते वेख्या ना, अल्लाह जुल जलाल दी कसम ये चेहरा बिल्कुल ओही है, ये ओ चेहरा जिदियां सिफतां तौरात इंजील ते ज़बूर विच ने। आंदा मैं सारा कुछ पहचान लिया नज़र नाल, अखां नाल। सियाणे आंदे ने बंदा अहले अकल होना चाहिए। सियाणे आंदे ने मैं एक नज़र मारां ते वेख लेना अगला बंदा किवें दा है। नज़र मारी वेख लिया,
آندا پر ایک گل میری سمجھ وچ نہیں آ رہی، میں اپنیاں کتاباں وچ پڑھیا سی اے نبی صدقہ نہیں کھاندا۔ صدقہ اچھی بولو، کوئی تحفہ دے تے قبول کر لیندا، صدقہ نہیں حضور کھاندا۔ آندا پھر میں آزمایا، میں آکھیا سونیا میرا دل کردا ہے میں تانوں کوئی صدقہ دیاں، میں بادشاہ دا پتر ہاں، سوکھے ہاں، تے میرا دل کردا ہے تسی ماڑے ٹکڑے لوگ ہو تے کوئی صدقہ دے دیاں۔ تے اللہ دے رسول نے اے نہیں آکھیا کہ مینوں ضرورت بھی ہے۔ 2 مہینے چولہے وچ اگ نہیں سی حضور دے بل دی حالت یہ سی، پیڑ تے پتھر بنے ہوندے سن، پر صدقہ میرے نبی نے لیا، حرام کھادا۔ میرے پاک نبی ادھر نہیں گئے، آقا فرماندے نے سونیا اللہ پاک نے میرے تے میری آل اولاد تے صدقہ اونجی حرام کر چھڑے، سانوں نہیں جائز۔ محمد پاک صدقہ نہیں لیندے۔ یہ بندہ کہن لگا جی جے تحفہ دیاں، آپ فرماندے نے تحفہ تیرا قبول کیتا جائے گا، تحفہ لے سکنے ہیں صدقہ نہیں لے سکتے۔ تے میرے نبی دی یہ گل کر کے تے حضور نو نہ ویکھ تے ہس پیا۔ میرے آقا فرماندے نے مسکرایا کیوں ہے؟ آندا سونیا میرا سامان مدینے تو 6 میل باہر پہ ہے دور، میں نال نہیں لے کے آیا، تے میرا دل کردا ہے تحفہ دیاں، تے تحفے بھی او دے وچ ہی پے نے، میرے نال کوئی اپنا کمی، کوئی غلام، کوئی نوکر بھیجو تے انہوں میں تحفہ دے کے گل دینا۔ عام طور تے میرے آقا دے غلام حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ سن، اتفاق نڑے دوویں ادوں کو نہیں سن، کلے حضرت میر معاویہ۔ میرے آقا فرماتے نے میر معاویہ جائے دے نال تحفہ لے کے آ۔ حضرت میر معاویہ کہندے نے میں اے نہیں آکھیا میں سردار دا پتر، چودھری دا پتر تے میں مولوی دے آکھے لگا، میں نہیں ہو سکتا، اے نہیں آکھیا۔ کہن لگے سونیا میرے ماں باپ قربان تو اڈے اشارہ آبرو تو۔ میرے آقا فرماندے نے جانال، حضرت میر معاویہ فرماندے نے گل سننے والی جے، آندے نے جدو میرے نبی نے آرڈر دیتا ادوں جڑی میری جتی سی نا اللہ دے رسول دی کنڈ وال ذرا پیچھے کر کے پئی سی، تے مینوں اللہ سننے جائے دے نال میں اسی طرح اٹھیا ننگی پیری اے دے نال تر پیا، میں جتی وال بھی ویکھیا، میں جتی پانا بھی نہ یاد رہی، میں کہا نہیں پانی کیوں؟ اللہ دے رسول دا حکم منن وچ کتے دیر نہ ہو جائے، سچا ادب نبی سرور دا تے جانو خاص نشانی، سن کے حکم پیارے والا ہو جائے قربانی، تے جتوں سرور روکن سانو نیڑے اس نہ جائے، تے جس دا سونا حکم سناوے فوراً عمل کمائے۔ امیر معاویہ کہنے میں ننگی پیری دے نال تر پیا، یہ سواری کول گیا، سواری کھولی اتے بہ گیا۔ آندے نے میرے دلے خیال تھی مینوں بھی نال بھا لوے گا کہ تو ہی بہ جا، سفر ذرا دور دا ہے۔ حضرت میر معاویہ فرماندے نے اس بندے نے سواری تے سوار ہو کے اپنے گھوڑے نو اڈی ماری ٹور لیا۔ فرماندے نے میں کہ یار مینوں بھی نال بھالا ہے، اتنا سفر ہے، تے کہن لگا گل سن اسی کدی کمیاں نو اپنے برابر نہیں جے بہن دیتا، تو نوکر خادم غلام تے میرے برابر بویں، میں تینوں اپنے برابر کدے بھی نہیں بٹھانا۔ فرماندے نے اچھا چل ٹھیک ہے نا با، سیانے بندیاں نے نا کتے دی تے عیسائی جڑا اے اتلی ہوائے بہندا گل اتاں دی کردا نیڑے نیواں ہو کے نہیں کردا، یہ مسلمان ہے۔ میرے آقا دا سپاہی غلام امیر معاویہ کہہ رہے اچھا چل نال با تو اتنے ہی بیٹھا ہے نا، تے جڑی جتی پائی ہے میرے ننگے پیر نے، پتھریلی زمین ہے، گرمی دا موسم ہے، پتھر وجدے نے، تے مینوں اپنی جتی ہوئی دے دے، تو تے اتنے بیٹھا ہے۔ آندا نہیں یا نہیں میں کمیاں نو پان واسطے اپنے جتے وے کدے نہیں دیتے، لہذا نہ جتی آ نہ سواری آ، اینی گل کردا ہے۔ آندا میرے دلے خیال آیا بادشاہ دا بیٹا، آندا میں ویکھاں یہ کنا کو نبی نال پیار کر، آندا میں سواری دوڑا لئی، آندا میں ویکھن ڈیاں حضرت امیر معاویہ بھی نال دوڑ لانی شروع کر دیتے نے، ننگے پیر پتھر وج رہے نے، گرمی اے ساڈے ورگی گرمی نہیں عرباں دی،
اللہ دی قسم اسی باہر ہی تے منہ اڈ لئی اوتھے، اس قدر گرمی دی شدت ہے۔ تے میرے معاویہ نال دوڑ دے جاندے نے، ایک پیلی نہیں، دو پیلیاں نہیں، 10 پیلیاں نہیں، میل نہیں، 2 میل نہیں، 6 میل دا سفر پیدل دوڑ کے نال کیتا ہے، 6 میل دا سفر۔ اوتھے گئے، انہیں اپنا سامان کھولیا، تحفے تحائف کڈے تے میرے پیارے میر معاویہ نو دے دیتے، جی دیتے یقین ہی نہ ہوئے اسی انہوں 500 روپیہ لین نہیں کسی کو گھل دیتے، نبی پاک نے تحفے لین گھلنا سی جے اعتماد نہ ہوندا۔ جے امیر معاویہ ایماندار نہیں تے میرے نبی انہوں اپنا رازدان کیوں بنا رہے نے؟ میرے نبی انہوں اپنی امانت واسطے کیوں بھیج رہے نے؟ اللہ دی قسم قرآن دا صحیح فیصلہ ہے، فی صحف مکرمہ، کو سبحان اللہ، فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بأیدی سفرہ کرام بررہ۔ اللہ دے نے بڑے عزت والے اے لوگ نے، بڑے برکت والے صحیفے نے، اے ہاتھ چمک دے رہن گے، دمک دے رہن گے۔ اللہ والے غور کرے آجے، تحفے لے کے 6 میل دا سفر پیدل ننگے پیری جان دا کیتا تے 6 آن دا کیتا۔ شام ہو گئی، امیر معاویہ مسجد نبوی میں پہنچے تے ویکھیا کہ یہ پیراں چو خون وگدا پیا، پیر زخمی ہوئے نے، چہرہ اتر آیا جے تے میرے پاک نبی نے ویکھیا، آقا فرماندے نے اے امیر معاویہ سونیا کی بنیا تیرے پیراں؟ پیر زخمی خون نکلن دے ہے؟ عرض کر دینے آقا تواڈا حکم سن کے میں جتی بھی نہیں پائی تے سونے انجی تر گیا۔ آقا فرماندے نے تو جتی پا لینی سی تے آندے نے سونے آسمان والے دا فیصلہ نہیں۔ اللہ فرماندے نے ما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا۔ اللہ کہندے نے جیڑا میرے نبی دا حکم آن تو بعد اپنی سوچ تے خیال استعمال کرتا ہے، میں رب انہوں مومن ہی نہیں گندا۔ آندے نے سونے ایڈا وڈا فتوہ میرے تے لگ جانا سی، میں توڑا حکم سمجھونے ہیں جتی دی کی گل لے۔ آقا فرماندے نے سونے زخمی ہو گئے ہیں، پریشانی دال تے کہندے نے سونے ایتے جسم ہے، ایتے پیر نے، سارا جسم امیر معاویہ دا تو اڈے اشارے تے کٹ جاندہ، میں سمجھدا اجے بھی حق ادا نہیں ہویا۔ انہیں میرے نبی دے جانشار صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین میرے پاک نبی علیہ السلام نے حالت ویکھیے تے آقا علیہ السلام دعا کر دینے۔ آقا فرمان دینے اہل من امت معاویہ، آقا فرمان دینے میں اپنی امت اندر بڑے بڑے تحمل مزاج، بڑے بڑے بردبار، بڑے بڑے حوصلے والے بندے ویکھے نے۔ اہل من امت معاویہ، فرمایا اے معاویہ میری ساری امت اندر تیرے نالوں وڈا حوصلے والا بندہ محمد نے بھی نہیں ویکھیا۔ ایڈا حوصلے والا، ایڈا ٹھنڈے دل والا بندہ ایتھے ہی بس نہیں۔ اللہ دی قسم ہے یہ 23 سال دی عمر ہے تے 48 سال ہور گزر گئے۔ اللہ دے رسول دنیا تو تشریف لے گئے، ابو بکر عمر چلے گئے، حضرت عثمان علی دا دور گزر چکا۔ اللہ والو 48 سال گزر گئے ایس واقعے نو پیش آیا جنہیں جتی نہیں سی دیتی تے میرے پیارے امیر معاویہ دمشق دے حکمران نے 46-44 لاکھ مربع میل دا حکمران، پوری تاریخ اسلام اندر اسلامی حکمران امیر معاویہ تو وڈا کوئی نہیں جے گزریا۔ ادھے نالوں زیادہ دنیا اتے ایس اللہ دے عظیم بندے نے عظیم حکومت کیتی ہے تے اس بندے نے اللہ والے نے غیر مسلمانہ وال انہاں دے ملکاں نو فتح کرن واسطے جہاد واسطے صحابہ نو بھیجے ہے تے حضرت امیر معاویہ نو خوشخبری آئی کہ غسان دا علاقہ فتح ہو گیا ہے۔ کیڑا علاقہ؟ عیسائیاں دا علاقہ غسان فتح ہو گیا ہے۔ اوتھوں دے 6000 بندیاں نو ہاتھ کڑیاں لائیاں نے تے لے کے آ رہے ہیں۔ حضرت امیر معاویہ نو پتہ چلیا تے میرے امیر معاویہ دمشق دے اپنے جناب
تختوں اترے، اپنے فوجیاں دے استقبال لی شہر تو باہر نکلے، حوصلہ افزائی لی۔ اور جدوں کوئی لیڈر، کوئی وڈا بندہ اپنے کارکن نال اے سلوک کرے، اللہ دی قسم کارکن دا دل کردا میں دے تو جانوار چھڑا۔ حضرت میر معاویہ نکلے باہر، اینج قافلہ آ رہا ہے تے 6000 قیدی، ہاتھ کڑیاں لگیاں نے، مشکاں بجیاں نے، نظراں نیویاں آ رہے نے۔ امیر معاویہ نے ویکھیا، فرمایا ہاں جی کیڑے علاقے چوں نہ جی غسان چوں آئے ہیں، اے قیدی نے۔ تے حضرت میر معاویہ اے جڑا جنہیں جتی نہیں سی نا پانوں دیتی باج، انہوں ہاتھ کڑی لگی تے سارے تو اگے اگے وہ توئے آندا ہے، نظر نیوی ہے، ترے آ رہے ہیں۔ میر معاویہ رضی اللہ تعالیٰ نے پہلی نظر پہچان لے وہی بندہ ہے۔ تے جس ویلے جا کے نانو قید خانے ڈکیا، حضرت میر معاویہ نے سٹیٹس دا، معیار دا خیال رکھیا۔ فرمایا بھائی آ جڑا قیدی ہے نا، حضرت میر معاویہ نے پتہ ہی بادشاہ دا پتر ہے، فرماندے نے انہوں ذرا میرے کمرے چ الگ رکھا جے، باقی سارے ایک قید خانے ڈکو تے انہاں قیدیاں تے ظلم نہ کرے آجے، انہاں تے ظلم مسلمان حکمران کہہ رہے ہیں، غیر مسلمانہ تے ظلم قیدیاں تے ساڈے ویکھ لو ڈاکٹر عافیہ صدیقی بیچاری کنے سالاں تو پیس رہی ہے، کی ظلم کی زیادتیاں کی کچھ نہیں ہو رہا۔ مسلمان قیدی ہوئے غیر مسلم دی قید اندر، اللہ دی عظمت دی قسم ہے اس سزاواں تسی وہم و خیال سوچ بھی نہیں سکدے جڑیاں غیر مسلمان انج جناب ناخن پلاساں نال کھچ دیندے نے، او دے اوتے سگٹاں گول جڑے نے او لاندے نے، اگ دیاں تکلیفاں، کتے جناب لوہے دیاں کلاں دیاں کرسیاں، کتے کوئی تکلیف کتے کوئی، لیکن اے عظیم حکمران کی کہہ رہے ہے آندہ اینا قیدیاں تے ظلم نہ کرے آجے تے آ جڑا قیدی انہوں کھانا نہ دے آجے۔ کہندے نے حضرت بڑا غصہ ہے، خیر ہے انہوں کیوں نہیں کھانا دینا؟ حضرت میر معاویہ فرماندے نے میرے دل چ خیال آیا جدوں سمامہ بن اسال مسجد نبی دے تھم نال بنیا سی، او دا کھانا اللہ دے رسول اپنے گھروں لیاوندے سن۔ کتھوں لیاوندے سن؟ اچھی بولو، اپنے کولوں۔ تے اے دا کھانا جو سنت دا موقع ملیا تے میں بھی انہوں اپنے گھروں کھانا کھواواں۔ ایک دن پکڑ سمامانو اصحاب نبی دے لے آئے، انہوں بن دیو نال تھمیں دے، اللہ دا نبی پہ فرمائے اے دا کھانا ساڑے کروں آوے گا، کرن خدمتاں اس مہمان دیاں۔ میر معاویہ دے نوں منظر ویکھیا سی، میں کہا چلو اپنے گھروں کھانا لے کے آ رہے ہیں، کھانا تے کنے دن، ایک دن نہیں، 2 دن نہیں، 10 دن نہیں، 20 دن نہیں، 1 مہینہ خدمتاں بھرپور کیتیاں۔ اے بادشاہ دا منڈا بھی حیران، قیدی بھی حیران کہ ساڈے نال اینا تے کدے کسی نے سلوک نہیں کیتا۔ 1 مہینے دے بعد حضرت میر معاویہ نے ایک تھیلی پڑھی ہے، 6000 درہم سونے دا تھیلی جو بند کیتا ہے تے لیا کے آندے نے بھائی جان اے تانوں میرے لوں تحفہ ہے، قیدی اپنے نوں میرے لوں تحفہ ہے، لے جا تے آج دے بعد تو آزاد ہیں، تیرے 6000 قیدی بھی آزاد نے۔ اس بندے دے صبر دا پیمانہ لبریز ہو گیا، وے کے حقا بکا رہ گیا، آندہ پہلا تے میں مہینہ خدمتاں کر دے رہے نے، جان لگے ہیں پھر شرمندہ کرن ڈے نے، 6000 درہم مینوں پھر تحفہ دین ڈے۔ آندہ جی ذرا گل سن، مینوں ذرا اپنا تعارف تے کراؤ، تسی ہے کون ہو، تہاڈا نام کی ہے وقت دے حکمران نے، عظیم حکمران نے، تعارف کی کروان لگے نے۔ آندے نے سونیا میں نبی دا او ہے نوکراں، میں نبی دا او ہی کمی تے غلام تے خادماں جنوں پانوں جتی نہیں سی ہو دیتی۔ جدوں یہ گل کیتی نا، آندا تسی مینوں پہچان دے ہو؟ تے حضرت امیر معاویہ فرماتے جدوں میں تینوں پہلی نظر ویکھیا سی سونیا میں تینوں ادوں ہی پہچان لیا سی۔ تے آندے خدمتاں تے پیسے، فرمایا تینوں پہچانن تو بعد دیتے نے خدمتاں کیتیاں نے، تے جے ہوندا اج دا آندا تکے بوٹیاں بنا دیو، اینو جیل خانے بند کرو، اینو چھتر مارو، کوڑے مارو، ایدا جناب اینو قتل کر دیو، گردن اڑا دیو۔ آقا نے فرمایا اہل من امت معاویہ، میری امت حوصلے والا سب تو وڈا معاویہ ہے، حوصلہ ویکھیا جے او دا ظلم ادھر حوصلہ مندی۔ تے اے جڑا قیدی ہے نا
इंजे निदर नीवी करके खलो गया। 6000 कैदी पीछे खलोता है, ये अगे खलोता है। तो सोच सोच के ना हज़रत मीर मुआविया नूं पता की आंदा कलमा पढ़ा लो मैनू कर लो मुरीद जी, अल्लाह सच्चे दी समझ विच अज आ गई है तौहीद जी, मुहम्मद सच्चे ने रसूल दिल ने कर दिती है तईद जी, कसम खुदा दे हुण नहीं गुंजैश इनकार दे, ला इला वाले बोले ए बादशाह एदा बादशाह दा बेटा गस्सान दी रियासत दा शहजादा हज़रत मीर मुआविया कोल खलोता ही पढ़दा है अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। अजे इन्ने कलमे पढ़े ने 6000 दा 6000 कैदी होई नाल बोल पैंदा है, आंदे ने अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वा अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूल। 6000 दा 6000 कैदी कलमा पढ़दा ते मुसलमान हो जांदा है। मेरे नबी दे यार दा किरदार वेख के, मेरे नबी दे यार दा अखलाक वेख के, इन्हां दी हौसला मंदी वेख के, जिस नबी दे यार दे एक अमल उत्ते 6000 बंदा पिया कलमा पढ़दा है। अज जालमा तो उन्हां ते तबर्रा करना है, उन्होंने मंदा बोलना है, उन्होंने गुस्ताखी करना है जिन्हां दे बारे मेरे आका ने फरमाया है। आका फरमाते ने यबअसुल्लाहु मुआवियत यौमल क़यामा व अलैहि रिदाउम मिन नूरिल ईमान। आका फरमाते ने क़यामत दा दिन होएगा, फरमाया जो कब्रां चों सारे उठाए जाणगे ना बेखतन खतने नहीं होए होंगे ते नंगे होंगे। मेरे पाक नबी ने फरमाया सारी दुनिया के लोग इंज उठाए जाएंगे कब्रां चों नंगे गैर मखतून। मेरे आका फरमाते ने जिस्म ते कपड़ा नहीं होएगा। फरमाया पर मेरे अमीर मुआविया की शान की होएगी मैदान हशर विच। आका फरमाते ने यबअसुल्लाहु मुआवियता, जदों अल्लाह क़यामत नूं मुआविया नूं उठाणगे व अलैहि रिदाउम मिन नूरिल ईमान। आका फरमाते ने हज़रत मीर मुआविया दे जिस्म उत्ते अल्लाह ने ईमान दी ते नूर दी चादर विच लपेटिया होएगा। इन्हें मेरे मीर मुआविया क़यामत दे दिन वली बड़े बड़े कुतब अबदाल उन्हां दी हालत वे ते मेरे अमीर मुआविया व अलैहि रिदाउम मिन नूरिल ईमान, जिस्म ते ईमान ते नूर दी चादर लपेटी होएगी। इस शान नाल रब दे दरबार विच आउणगे। यारो ऐसे अजीम मेरे नबी ते यार ते तबर्रे दा क्या माना है? तेरा कलमा सीधा नहीं, तेनू नमाज नहीं आउंदी, वुजू करन दा पता नहीं, ते तू मेरे नबी दे यार ते इतराज़ करना। शर्म कर, हया कर, सहाबा दा एहतराम कर। अकरमू असहाबी, हजूर फरमांदे ने मेरे सहाबा दी इज्जत करया करो। ला तसुब्बू असहाबी, मेरे सहाबा नू बुरा ना आखिया करो। क्यों ना आखो? फरमाया तुसी ओह पहाड़ जिन्ना सोना खर्च करो ते मेरा सहाबी अद्धी मुठ जवां दी खर्च कर छड़े, तुसी ओहदे सवाब नू नहीं पहुँच सकते। अल्लाह पाक जिथे मेरे नबी दे यार लेटे ने अल्लाह करोड़ा रहमत की बरखा नाज़िल फरमाए। अल्लाह सहाबाई किराम दा सानू गुलाम बनाए, उन्हां दे नक्शे कदम ते चलाए और अपनी औलादां नू इहो जिहियां दास्तानां सुनाया करो ताकि सहाबाई किराम दी सीरत दे ये दरख्शां पहलू अयां हुंदे रहन ताकि आने वाली नस्ल नू सहाबाई किराम दी तकरीम ते इज्जत दा पता चलदा रहे। अल्लाह किताबो सुन्नत दा आमिल हामिल बनाए, किताबो सुन्नत दी समझ अता फरमाए। आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्हम्दुलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिर व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना वमिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु
ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا ولا تسأل عن أصحاب الجحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.